إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. قال الله تبارك وتعالى في القرآن
وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. واجب الاحترام. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر وقت دے اندر میں تساں احباب دے سامنے اونا لوگاں دا تذکرہ کرنا چاہنا جنہ لوگاں تے اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے لعنت فرمائی. دعا فرماؤ اللہ تعالی سانو لعنتیاں دے کولوں محفوظ فرمائے اور اپنے رحمتی بندے بنائے. میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا. پہلا آدمی جس بندے اتے اللہ پاک نے لعنت فرمائی، صحیح البخاری صحیح مسلم دے اندر کتاب الاشربہ دے اندر یہ روایت موجود ہے. او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سماعت فرماؤ. ان علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لعن اللہ ومن لعن والدی. اس حدیث راوی حضرت علی بن طالب رضی اللہ تعالی عنہ نے بیان کرتے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں میں اپنے کنا دے نال آپ سنے ہیں. حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے آپ علیہ السلام نے فرمایا لعن اللہ ومن لعن والدی. اس بندے اتے اللہ دی لعنت ہوئے جیڑا بندہ اپنے والدین تے لعن تان کردا ہے. آپ علیہ السلام نے فرمایا اس بندے تے لعنت ہوئے جیڑا اپنے والدین تے لعنت کردا ہے. وہ لوگ بڑے ہی بد نصیب نے جڑے اپنے والدین دی قدر نہیں کرتے، اپنے والدین دی عزت نہیں کرتے، اپنے والدین دا احترام نہیں کرتے. اے اونا لوگاں نو پوچھو جنہاں دے والدین دنیا تو چلے گئے نے. اس نعمتوں
محروم ہو گئے نے۔ نعمت دی قدر انسان ادو ہی ہوندی ہے جدو انسان دے کول او نعمت نہ رہے۔ میرے بھائیو میرے ساتھیو، اللہ پاک نے جنہاں نو اے نعمت عطا کیتی ہے، جنہاں دے والدین زندہ نے، اللہ انہاں نو اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ جنہاں دے والدین دنیا تو چلے گئے نے، اللہ رب العالمین انہاں دیاں قبراں نو جنت دے باغیچیاں وچوں باغیچہ بنائے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے نے، آکے عرض کرتے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا دسو ای الاعمال افضل، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دسو اللہ دے ہاں سارے اعمال تو افضل اعمال بہتر اعمال کیڑے نے؟ صحابی رسول عرض کردے نے آمینہ دے لال علیہ السلام فرماتے نے الصلاۃ لوقتها، آپ علیہ السلام فرماتے نے جدو نماز کا وقت ہو جائے نماز نو دے اول وقت پڑھنا، لیٹ کر کے نہ پڑھنا۔ نبی علیہ السلام فرماتے نے اللہ دے ہاں یہ بہت ہی بہتر عمل ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ پھر عرض کرتے نے قلت ثم اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دسو اس تو بعد اللہ دے ہاں کیڑا بہتر عمل ہے، کیڑا فضیلت والا عمل ہے؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے بر الوالدین، والدین دے نال نیکی کرنا، والدین دے نال اچھا سلوک کرنا، والدین دی خدمت کرنا۔ صحابی رسول پھر عرض کرتے نے قلت ثم ای، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دسو اس تو بعد اللہ دے ہاں کیڑا افضل عمل ہے؟ آپ فرماندے نے الجہاد فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر جہاد کرنا یہ بہت ہی افضل عمل ہے۔ ایک اور حدیث سنو، یہ صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث راوی نے بیان کر دینے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک آدمی حاضر ہویا، آکے عرض کرتا ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سونیا مینو دسو میرے حسن سلوک دا سب نالوں زیادہ مستحق کون ہے؟ میں سب نالوں زیادہ کدوئی خدمت کراں، کدے نال پیار کراں، کدی خدمت کراں؟ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ام کا، فرمایا اپنی والدہ دی خدمت کر۔ اے صحابی پھر کریندہ اللہ دے رسول ثم من، اللہ دے نبی دی اس تو بعد کی دی خدمت کراں؟ آپ فرماندے نے ام کا۔ اے بندہ پھر کہندہ اللہ دے نبی دی اس تو بعد کی دی خدمت کراں؟ آپ فرماندے نے ام کا، اپنی والدہ دی خدمت کر۔ تین دفعہ آپ علیہ السلام نے فرمایا ام کا، اپنی والدہ دی خدمت کر۔ صحابی رسول چوتھی مرتبہ پوچھ دے ثم من، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دسو اس تو بعد میں کی دی خدمت کراں؟ آپ فرماندے نے ثم ابوک، آپ علیہ السلام نے محبت تین درجے والدہ نو دیتے نے اور ایک درجہ والد نو دیتا ہے۔ یہ دا مطلب اے نہیں کہ باپ دی شان کاٹے، باپ دا مقام کامے، نہیں، ماں دی خدمت دا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے زیادہ والدہ دی خدمت کرن دا حکم اس وجہ تو دیتا ہے کہ والدہ زیادہ تکلیفہ اٹھاندی ہے، جدو بچہ پیٹ دی اندر ہوتا ہے تکلیفہ اٹھاندی ہے، پھر دودھ پلان دا موقع آندا ہے ادو بھی تکلیفہ اٹھاندی ہے۔ باپ دا بھی بڑا مقام ہے، والدہ دا بھی بڑا مقام ہے۔ نبی علیہ السلام دے صحابی
بیان کرتے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا انبئکم باکبر الکبائر، اے میرے صحابہ کیا میں تانوں بڑے گناہاں دی خبر نہ دیاں، کیا میں تانوں بڑے گناہاں تو آگاہ نہ کراں، کیا بڑے گناہاں دا میں تانوں دساں نا۔ آپ فرماندے نے صحابہ کہندے نے بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیوں نہیں سانوں بڑے گناہاں تو آگاہ کرو، سانوں جڑے بڑے گناہ نے او دسو۔ آمینہ دے لال علیہ السلام پہلے نمبر تے فرماندے نے الاشراک باللہ، آپ فرماندے نے اللہ دے نال شریک ٹھہرانا یہ سب نالوں کبیرہ گناہ ہے، سب نالوں بڑا گناہ ہے۔ اور دوسرے نمبر تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَعُقُوقُ الْوَالِدَيْنِ، آمینہ دے لال علیہ السلام فرماتے نے دوسرا کبیرہ گناہ اے وے کہ تم اپنے والدین دی نافرمانی کرے، اپنے والدین دی خدمت نہ کرے۔ میرے بھائیو والدین دی خدمت نہ کرنا، انہاں دے آکھے نہ لگنا، ایک کبیرہ گناہ وچ گناہ ہے۔ جب تک بندہ اس گناہ تو تائب نہیں ہو جاندہ، اللہ دے کولوں توبہ نہیں کر لیندا، اللہ اپنے بندے نو معاف نہیں کر دے۔ میرے بھائیو اے والدین بہت بڑی غنیمت نے، چاہنا ہے کہ میں جنت دی اندر چلا جاواں، میں جنت نو حاصل کر لاں، اپنے والدین دی خدمت کریا کر، انہاں دے اگے پیچھے ہویا کر۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث راوی نے آپ فرماتے نے راغب انفن آپ فرماتے نے وہ بندہ تباہ ہو جائے، وہ بندہ برباد ہو جائے، وہ بندہ تباہ ہو جائے، وہ بندہ برباد ہو جائے۔ 3 دفعہ آپ علیہ السلام نے ارشاد فرمایا۔ صحابہ پوچھ دے نے اللہ دے نبی جی کس بندے دے بارے کہہ رہے ہو؟ آپ فرماندے نے جیڑا بندہ اپنے والدین نو دونوں نو یا ایک نو بڑھاپے دی حالت دے اندر پا لیندا ہے، والدین بوڑھے نے، والدہ بوڑھی ہے، والد بوڑھا ہے، انہاں دی خدمت کر کے جنت نو حاصل نہیں کر لیندا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا راغب انفن، وہ بندہ تباہ ہوتے برباد ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاثۃ قد حرم اللہ علیہم الجنہ مدمن الخمر والعاق والدیوس الذی یقر فی اہل الخبث۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 3 آدمی ایسے نے جنہاں تے اللہ پاک نے اپنی جنت نو حرام کر دیتا ہے۔ وہ 3 بندے اللہ دی جنت اندر نہیں جان گے، اللہ دی جنت دے مہمان نہیں بنن گے۔ پہلا آدمی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مدمن الخمر، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ ہمیشہ شراب پین والا ہے، شراب دا عادی ہے، اللہ پاک نے اس بندے اتے بھی اپنی جنت نو حرام کر دیتا ہے۔ فرمایا ایسا بندہ بھی اللہ دی جنت دا مہمان نہیں بنے گا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ سارے مسلمانوں اس شراب غلاظت کو محفوظ فرمائے، اللہ رب العالمین دنیا دی اس شراب تو بچا کے
شراب طہورہ جنت دی شراب عطا فرمائے۔ نبی علیہ السلام نے فرمایا مدمن الخمر، فرمایا جڑا ہمیشہ شراب پین والا ہے اس بندے ہوتے بھی اللہ پاک نے اپنی جنت حرام کر دیتا ہے۔ اور دوسرا بندہ فرما دینے والا فرما دینے دوسرا بندہ ہوئے جدے ہوتے اللہ پاک نے اپنی جنت حرام کر دیتا ہے۔ فرما دینے او بندہ جڑا اپنے والدین دا نافرمانے، اپنے والدین دی خدمت نہیں کرتا، او دے والدین او دے ہوتے ناراض نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا بندہ بھی اللہ دی جنت مہمان نہیں بنے گا۔ اللہ رب العالمین نے اس بندے ہوتے بھی اپنی جنت کو حرام کر دیتا ہے۔ اور تیسرا بندہ فرما دینے والتیوس الذی یقر فی اہل الخبث، فرما دینے تیسرا وہ بندہ جڑا دیوس ہے، جڑا اپنی عورتاں نو، اپنی بیٹیاں نو، اپنی بیوی نو، خواتین نو پردے دا حکم نہیں کرتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ایسا جڑا بندہ دیوس ہے او دے اوتے بھی اللہ پاک نے اپنی جنت نو حرام کر دیتا ہے۔ یہ پہلا عمل۔ دوسرا عمل جس بندے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے لعنت فرمائی ہے، دوسرا آدمی جدے بارے اللہ نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فرماتے نے ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ یہود و نصارہ تے، یہودیاں تے، عیسائیاں تے لعنت فرمائے، انہوں نے اپنے نبیاں دیا قبروں نو سجدہ گاہ بنا لیا ہے، اپنے نبیاں دیا قبروں نو سجدہ گاہ بنا لیا ہے، انہوں نے سجدے کرنے شروع کر دیتے نے، انبیاء دیا قبروں نو پوجنا شروع کر دیتا ہے۔ آپ علیہ السلام فرماتے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت فرمائے، انہوں نے اپنے نبیاں دیا قبروں نو سجدہ گاہ بنا لیا ہے۔ نبی پاک علیہ السلام دنیا تو جا رہے نے، آپ علیہ السلام فرماتے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ نبی علیہ السلام فرماتے نے دنیا تو آپ جا رہے نے، آپ فرماتے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت فرمائے، انہوں نے اپنے نبیاں نے قبران پوجنا شروع کر دیتا ہے، سجدہ گاہ بنا لیا۔ نبی علیہ السلام فرماتے نے قیامت اونا لوگاں دے اتے قائم ہوئے گی، وہ بہت بدترین لوگ ہوں گے۔ نبی علیہ السلام فرمان گے میری امت دے ایسے بھی لوگ ہوں گے انہوں تے قیامت اس حال اندر آئے گی کہ انہوں نے قبران پوجنا شروع کر دیتا ہوئے گا، قبران دی پوجا کر رہے ہوں گے۔ میرے بھائیو آج ساڑھے ملک پاکستان دے اندر دیکھ لو جگہ جگہ تے بازار بنے نے، جگہ جگہ تے ٹیریاں نے، جگہ جگہ تے گنبد بنے نے، ان ولیاں دیا قبروں پوجیا جا رہا ہے۔ کوئی لاہور علی حجویری رحمت اللہ علیہ دے مزار تے جا کے سجدہ کرتا ہے، کوئی پاک پتن جا کے سجدہ کرتا ہے، کوئی کراچی دے اندر جا کے سجدہ کرتا ہے، کوئی پنڈی دے اندر جا کے سجدہ کرتا ہے، کسی دا مشکل کشا کیتے ہوئے، کسی دا مشکل کشا کیتے ہوئے، لوگاں نے اپنے ولیاں دیا قبروں سجدہ گاہ بنا لیا۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ ایسے لوگاں تے لعنت فرمائے جڑے غیر اللہ دیا قبروں سجدہ گاہ بنا لیندے نے، اللہ نو چھوڑ کے غیر اللہ
دیاں پوجا کردے نے سجدے دے لائق اگر ذات ہے تو صرف اللہ رب العالمین دی ذات ہے اللہ تو علاوہ کوئی سجدے دے لائق ذات نہیں نبی پاک علیہ السلام بی بی ام المومنین حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے نبی پاک علیہ السلام دیاں دو بیویاں حضرت ام سلمہ اور حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہما حبشہ دے اندر گئیاں نے ایک گرجے دے اندر گئیاں نے تے جا کے دیکھنیاں کی نے اینا عیسائیاں نے اپنے گرجے دے اندر اپنے وڈے وڈیریاں دیاں تصویراں لٹکائیاں نے انہاں دی پوجا کردے نے نبی علیہ السلام آپ علیہ السلام دیاں بیویاں دستیاں نے اللہ دے نبی دی اسی حبشے اندر گئیاں حبشے والے عیسائیاں نے اپنی گرجیاں دے اندر اپنی بڑیاں دیاں تصویراں لٹکائیاں نے نبی علیہ السلام فرماتے نے اے عیسائی یہودی جدو انہاں دا کوئی وڈا وڈیرا مر جاندا جدو کوئی انہاں دا بڑا مر جاندا نبی علیہ السلام فرماتے نے انہاں دیاں قبراں نوں اے سجدہ گاہ بنا لیندے مسا بنا لیندے انہاں قبراں دی پوجا کرنی شروع کر دیندے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اولئک شرار الخلق عند اللہ نبی علیہ السلام نے فرمایا اے اللہ دے ہاں بدترین مخلوق ہے جڑی اللہ نو چھوڑ کے غیر اللہ نو سجدے کر دیے غیر اللہ دے سامنے جھک دیے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا خبردار اے میری امت دے لوگو تواڈے تو پہلیاں جڑیاں قوماں گزریاں نے یہود و نصارا گزرے نے آپ علیہ السلام فرماتے نے انہاں نے اپنے بڑیاں دیاں قبراں نوں اپنے وڈ وڈیراں دیاں قبراں نوں اپنے نبیاں دیاں قبراں نوں اپنے صالحین لوگاں دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا آپ علیہ السلام فرماتے نے یہودیاں عیسائیاں نے اپنے وڈ وڈیریاں نوں اپنے نبیاں دیاں قبراں دے سجدے کردے شروع کر دیتے نے آپ فرماتے نے اے میرے امت دے لوگو فرمایا تسی قبراں تے سجدے نہیں کرنے میں محمد قبراں تے سجدہ کرن تو منع کر رہا سجدے دے لائق اگر ذات ہے تو صرف اللہ رب العالمین دی ذات ہے جڑا اللہ نو چھوڑ کے غیر اللہ دے سامنے جھکدا ہے غیر اللہ دے سامنے اپنی جبین نیاز رکھدا ہے ایسا بندہ اللہ دی ذات دے نال شرک کردا ہے ایسے بندے ہوتے اللہ پاک نے اپنی جنت الحرام کر دیتا ہے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ اللہ رب العالمین نے مشرک بندے ہوتے جنت الحرام کر دیتا ہے نبی علیہ السلام دنیا تو جا رہے نے آپ فرماتے نے اللہم لا تجعل قبری عیداً اللہ میری قبر نو پوجا گاہ نہ بنائی نبی علیہ السلام دی دعا اللہ رب العالمین نے قبول کیتی ہے آج نبی علیہ السلام دی قبر تے سجدہ نہیں ہو رہا نبی علیہ السلام دی قبر تے محافظ الحمدللہ مسلمان نے اہل حدیث نے اگر نبی علیہ السلام دی قبر اور لوگاں دے کول ہوندی انہاں نے سجدے کرنے شروع کر دیتے ہوندے نبی علیہ السلام دی قبر نو پوجنا شروع کر دیتا ہوندا نبی علیہ السلام نے دعا اللہ کی کیتی ہے اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائی اللہ میری قبر تے سجدہ نہ ہوئے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر اللہ رب العالمین دے علاوہ کسے ہور نو سجدہ کرنا جائز ہوندا
میں عورت نو حکم کردا کہ اپنے خامد نو سجدہ کرے، لیکن اللہ رب العالمین دے علاوہ کسی ہور دے سامنے سجدہ کرنا جائز نہیں۔ سجدے دے لائق اگر ذات ہے اللہ یسجدون للہ، فرمایا سجدے دے لائق اگر ذات ہے تو صرف اور صرف اللہ رب العالمین دی ذات ہے۔ نبی پاک علیہ السلام نے تیسرے بندے دا ذکر فرمایا جے دے اتے اللہ پاک نے لعنت فرمائی ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آپ علیہ السلام نے فرمایا لعن اللہ ومن ذبح لغیر اللہ۔ نبی پاک علیہ السلام نے ایسے بندے ہوتے بھی لعنت کی تھی جڑا غیر اللہ دے نام تے جانور نو ذبح کر دے، اللہ دے نام نو چھوڑ کے کسے پیر دے نام تے، کسے بزرگ دے نام تے، کسے اللہ دے نام تے کوئی بکرا، کوئی چھترا، کوئی گائے ذبح کر دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ایسا بندہ لعنتی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لا اقرا فی الاسلام۔ نبی پاک علیہ السلام نے دور تو پہلے زمانہ جاہلیت دے اندر لوگ اپنے وڈ وڈیریاں دیاں قبراں تے جانور ذبح کر دے، دمبے ذبح کر دے، بکرے ذبح کر دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اسلام دے اندر اقرا نہیں، اسلام دے اندر غیر اللہ دے نام دے چیز، اللہ تو علاوہ غیر اللہ دے نام دے جانور ذبح کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا جائز نہیں۔ آج دیکھو جگہ جگہ تے جڑے اللہ تو علاوہ غیر اللہ دی پوجا کرتے نے، انہاں دا قرب حاصل کرن واسطے انہاں دیاں قبراں تے مٹھائیاں تقسیم کردے نے، انہاں دیاں قبراں تے جانور ذبح کر کے تقسیم کردے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ایسے لوگ لعنتی نے جڑے اللہ تو علاوہ کسی غیر اللہ دے نام تے جانور ذبح کردے نے۔ چوتھا بندہ نبی علیہ السلام نے فرمایا جدے اتے اللہ پاک نے لعنت فرمائی ہے۔ نبی پاک علیہ السلام فرماتے نے، آقا علیہ السلام فرماتے نے لعن اللہ لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکل الربا وموکلہ وکاتبہ وشاہدین وقالہم سوا۔ نبی پاک علیہ السلام نے لعنت فرمائی ہے سود کھان والے تے سود لکھن والے تے گواہ بنن والے تے تحریر لکھن والے تے۔ جڑا سود کھاندا ہے او دے تے بھی لعنت ہے، جڑا سود لکھدا ہے او دے تے بھی لعنت ہے، جڑا گواہ بندا ہے او دے تے بھی لعنت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا سود کھان والا او دے تے بھی لعنت ہے۔ وقالہم سوا، آ فرما دے نے اے چاروں بندے گناہ دے اندر برابر نے۔ نبی علیہ السلام دی دوسری حدیث اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس قوم اندر دو کم عام ہو جان گے، جس قوم اندر زنا عام ہو جائے گا، سود عام ہو جائے گا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسی قوم اللہ دے عذاب کو دعوت دے دیئے۔ آج دیکھو مسلمان دے کئی ممالک دے اندر ساڑھے ملک پاکستان دے اندر کئی طرح دے عذاب دے وجہ کی ہے
بدکاری عام ہو چکی ہے، زنا عام ہو چکا ہے، سودی کاروبار عام ہو چکا ہے، بڑے بڑے پڑھے لکھے سودی کاروبار کرتے نے، بڑے بڑے نمازی حاجی اپنے مال بڑھان واسطے سودی کاروبار کرتے نے۔ نبی علیہ السلام نے فرمایا سود دے 70 تے 73 درجے نے، انہاں درجیاں جو سب نالوں کم درجہ اے وے کہ بندہ جڑا سودی کاروبار کردا ہے وہ انجے کہ جویں اپنی سکی ماں دے نال زنا کردا ہے۔ اللہ محفوظ فرمائے۔ اور اگلی حدیث سنو، نبی علیہ السلام نے ارشاد فرمایا، ابن ماجہ دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک سود دا درہم 1 روپے پیسہ کھاندا ہے او دا اینا گناہ نہیں۔ آپ علیہ السلام نے فرمایا جڑا بندہ 36 دفعہ زنا بدکاری کردا ہے او دا اینا گناہ نہیں جڑا بندہ سود دا 1 روپے پیسہ 1 درہم دینار کھاندا ہے۔ فرمایا 36 دفعہ زنا کرنا میں بڑھ کے اس بندے دا گناہ ہے جڑا بندہ 1 روپے یا درہم دینار سودی کاروبار دا کھاندا ہے۔ نبی علیہ السلام نے آپ علیہ السلام نے فرمایا سودی بندے ہوتے اللہ پاک دی لعنت ہے۔ اور کیڑا بندہ جدے ہوتے آمینہ دے لال علیہ السلام نے لعنت فرمائی ہے۔ آپ علیہ السلام فرماتے نے ایسے مرد جڑے عورتاں دی طرح بان سور کے رہندے نے، عورتاں دی نقلاں اتار دے نے، عورتاں دے طرح انہاں دا چلن پھرن ہوندا ہے، عورتاں جیسا لباس بنا کے رکھ دے نے۔ آپ علیہ السلام نے فرمایا ایسے مرداں اتے اللہ پاک دی لعنت ہے، اور فرمایا جڑیاں عورتاں بندیاں جیسی نقلاں اتار دیاں نے، بندیاں جیسے کپڑے پہندیاں نے، بندیاں جیسے وال بنا دیاں نے، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ایسی عورتوں تے بھی اللہ پاک نے لعنت فرمائی ہے۔ نمبر 6 آپ علیہ السلام نے فرمایا جڑی عورت نوحہ کر دیے، سینہ کو بھائی کر دیے، جدو کوئی فوت ہو جاندہ ہے، جدو کوئی پریشانی آ جاندی ہے، نبی علیہ السلام نے فرمایا جیڑی عورت سینہ کو بھی کر دیے، واویلا کر دیے، زمانہ جاہلیت والے بول دیے، نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماتے نے ایسی عورت لعنتی ہے، ایسی عورت ہوتی اللہ پاک نے لعنت فرمائی ہے۔ نمبر 7 جدے ہوتے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور اللہ پاک نے لعنت فرمائی ہے۔ نبی علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے آپ علیہ السلام فرما دینے آنے بن عمر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الراشی والمرتشیہ، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ رشوت کھان والا ہے، جڑا بندہ رشوت لین والا ہے، نبی علیہ السلام نے رشوت لین والے تے بھی لعنت کیتی ہے تے رشوت دین والے تے بھی لعنت کیتی ہے۔ اللہ تعالیٰ سب محفوظ فرمائے۔ نبی علیہ السلام نے فرمایا جب کوئی بندہ فیصلہ کرتا ہے رشوت دے کے، بندے کسے کو کسے قاضی کو کسے جج کو کسے تھانے دار کو فیصلہ کراندا ہے، رشوت دیندا ہے، اپنے حق دے اندر فیصلہ کراندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ فیصلہ کرنے والا رشوت لے کے تے جڑا بندہ پیسے دے کے اپنے حق دے اندر، آپ علیہ السلام نے فرمایا فیصلہ اپنے حق دے اندر کرواندا ہے۔ نبی پاک
پاک علیہ السلام نے ارشاد فرمایا ایسے دونوں بندیاں تے اللہ پاک نے لعنت فرمائی ہے۔ اور کیڑا 8واں بندہ ہے جہدے اتے اللہ پاک نے لعنت فرمائی ہے؟ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کرتے نے نبی پاک علیہ السلام نے فرمایا من عاملہ، آپ علیہ السلام فرماتے نے لعن اللہ من عاملہ عملا قوم لوط۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قوم لوط والا فعل کرتا ہے اللہ پاک نے اس بندے اتے بھی لعنت کر دی تھی ہے۔ حضرت لوط علیہ السلام دی قوم نو ایک بڑی پیڑی بیماری سی، نوجوان لڑکیاں دے نال بدکاری کردے سن، انہاں دے نال بد فعلی کردے سن، انہاں دے نال لواطت کردے سن، انہاں دے نال لونڈے بازی کردے سن۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جس نوجوان دے اندر، جس بندے دے اندر اے عمل پایا جاندا ہے، آپ علیہ السلام نے اس بندے تے لعنت فرمائی ہے۔ حضرت لوط علیہ السلام اپنے گھر دے اندر موجود نے، نوجوان انسانی شکل دے اندر آ جاندے نے۔ حضرت لوط علیہ السلام بڑے پریشان نے۔ حضرت لوط علیہ السلام دے گھر دے اندر نوجوان مہمان بھی آئے نے، اے نوجوان انسانی شکل دے اندر اور لوگ بھی آئے نے، قوم دے لوگ پجے پجے آندے نے۔ حضرت لوط علیہ السلام دے گھر دی دیواراں پھلان کے حضرت لوط دے گھر آ جاندے نے۔ حضرت لوط علیہ السلام کہندے نے اے میری قوم دے لوگ، اے میرے مہمان نے نن کچھ نہ کیا جے۔ قوم دے لوگ آندے نے لوط نبی تینوں پتہ نہیں ساڈے اندر کیڑی بیماری پائی جاندی ہے، اے لوط تینوں پتہ نہیں ساڈے اندر لواطت جیسی بیماری پائی جاندی ہے۔ حضرت لوط علیہ السلام کہندے نے اے میریاں بیٹیاں نے انہاں دے نال نکاح کر کے جائز طریقے دے نال حاجت پوری کر لو۔ اے قوم دے لوگ آندے نے اے نبی لوط تینوں پتہ نہیں جیڑا ساڈا کام ہے۔ حضرت لوط علیہ السلام پریشان نے، جڑے مہمان آئے نے، مہمان کہندے نے اللہ دے نبی جی لوط جی پریشان نہ ہو، اسی اللہ دے بھیجے ہوئے فرشتے ہاں، اسی انسانی شکل دے اندر آئے ہاں، اسی انہاں نو ملیا میڈ کرن واسطے آئے ہاں، اسی انہاں نو تباہ و برباد کرن واسطے آئے ہاں۔ اس قوم دے اندر اے فعل پایا جانا سی، اللہ پاک نو اس قدر غصہ آیا۔ قرآن پاک دے اندر اے الفاظ موجود نے عالیہا سافلہا، اللہ رب العالمین نے حضرت لوط علیہ السلام دی بستی نو زمین تو اٹھایا، آسمان دیا بلندیاں تے لے جا کے الٹ پلٹ کر کے اللہ فرما دینے اسی اس قوم لوط تے پتھر برسائے نے، اس قوم نو تباہ و برباد کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام فرما دینے جیڑا بندہ قوم لوط والا فعل کرتا ہے، نوجواناں دے نال بندہ بندے دے نال بدکاری کرتا ہے، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہے، آمینہ دے لال علیہ السلام فرماتے نے اے فعل کرن والا، اے برائی کرن والا اور جدے نال کیتی جا رہی ہے جڑا کروا رہا ہے، آپ علیہ السلام فرماتے نے نہ دونوں بندیاں نو جتھے دیکھو انہاں نو قتل کر دیو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا نامہ بندہ ہے، آپ علیہ السلام نے فرمایا لعن اللہ السارقہ، اللہ پاک نے چور بندے اتے لعنت فرمائی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 10واں بندہ، آپ علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماتے ہیں لعن اللہ من وقع علی بہیمۃ، نبی پاک علیہ السلام نے فرمایا 10واں بندہ او جیڑا کہ
کسی جانور دے نال بد فعلی کرتا ہے، بدکاری کرتا ہے، اللہ پاک نے اس بندے اتے بھی لعنت برسائی ہے۔ فرمایا ایسا بھی بندہ لعنتی ہے۔ معاشرے دے اندر کئی ایسے لوگ نے جڑے جانوراں دے نال بد فعلی کردے نے، جانوراں دے نال اپنی ہوس پوری کردے نے۔ اللہ تعالیٰ ایسے لوگوں کو ہدایت نصیب فرمائے۔ نبی علیہ السلام نے 10ویں بندے دا ذکر کیتا ہے جے دے اتے اللہ پاک نے لعنت فرمائی ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عن ابن عمر رضی اللہ تعالی عنہما قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لعن اللہ الخمر، نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ الخمر وشاربہا وساقیہا۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اللہ پاک نے شراب تے لعنت کیتی ہے، شراب پین والے تے لعنت تے جڑا پلا رہے ہے او دے تے بھی لعنت۔ نبی پاک علیہ السلام نے شرابی بندے نو لعنتی قرار دیتا ہے۔ اور حدیث ایک اور سنو، نبی علیہ السلام نے 10 قسم دے بندے نے جنہاں تے لعنت فرمائی ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ شراب نچوڑن والا ہے اس بندے اتے بھی اللہ دی لعنت ہے، جیڑا شراب نچوڑن دا حکم کردا ہے او دے اتے بھی اللہ دی لعنت ہے۔ تیسرا وہ بندہ جیڑا شراب پین والا ہے او دے بھی اللہ دی لعنت ہے۔ چوتھا وہ بندہ جیڑا شراب نو اٹھان والا ہے او دے اتے بھی اللہ دی لعنت ہے۔ جس بندے واسطے شراب اٹھائی جائے نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے اتے بھی اللہ دی لعنت ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے شراب پلان والا اس بندے اتے بھی لعنت ہے، شراب بیچن والا اس بندے اتے بھی لعنت ہے، شراب دی قیمت وصول کرن والا او دے اتے بھی اللہ دی لعنت ہے۔ نبی پاک علیہ السلام نے یہ 10 بندے نے جنہاں اتے نبی پاک علیہ السلام نے فرمایا نہ بندیاں اتے لعنت ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ شراب پیندا ہے، شراب دا عادی ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا دی دنیا اتے سزائے وے کہ انہوں 80 کوڑے لگائے جان۔ دنیا اتے اس بندے دی یہ سزائے جڑا شرابی ہے کہ انہوں 80 کوڑے لگائے جان۔ ساڑھے ملک پاکستان دے اندر اسلامی حکومت نہیں، اگر اسلامی حکومت ہوئے بڑے بڑے میدان دے اندر کھڑے ہونا انہوں 80 کوڑے لگ دے نظر آنا۔ اللہ تعالیٰ ساڑھی عوام نو ساڑھے مسلمانوں اس گندی شراب کو محفوظ فرمائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہر نشہ آور چیز حرام ہے تے ہر نشہ آور چیز شراب ہے۔ یہ دا نام شراب نہیں کہ جڑی یہ پانی دی طرح کوئی بھی نشہ آور چیز ہے، نبی علیہ السلام نے فرمایا شراب تے شراب ہر بندے تے حرام ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ دنیا تے رہ کے دنیا دی شراب پیندا ہے اللہ تعالیٰ کل قیامت والے دن اس بندے نو جنت دی شراب کو محروم کر دیں گے، انہوں جنت دی شراب نہیں پلان گے جڑا بندہ دنیا تے رہ کے شراب پیندا ہے۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا فرماتے نے جڑا بندہ شرابی ہے انہوں کل قیامت والے دن اللہ پاک اپنے جہنم دے اندر سٹ دیں گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس شرابی نو اللہ پاک کل قیامت والے دن جہنمیاں دے جسم دے اندروں جڑا لہو پیپ گندگی نکل دی ہوئے گی اللہ پاک اس شرابی بندے نو پلان گے۔ اللہ فرمان گے دنیا تے رہ کے تو شراب پیندا سا، آج تیری یہ سزا ہے اس لہو
پیپ نو گندگی نو پی، اے تیری اس جہان دے اندر سزا ہے۔ اللہ پاک کے دعا ہے کہ اللہ پاک سانو ان لعنتی لوگاں دے کولوں محفوظ فرمائے۔ 11 بندیاں دا تذکرہ کیتا ہے، اللہ تعالی سانو رحمتی بنائے، اللہ پاک ان بدکاریاں کولوں بچائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں جو چیز میرا پیغمبر تانوں دے، جس کام کرن دا حکم دے او دے تے عمل کرو، جس کام کرن تو میرا نبی تانوں منع کر دے او دے تو رک جاؤ۔ اللہ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ پاک سانو قرآن اور حدیث سے چلنے دی توفیق عطا فرمائے، نبی علیہ السلام دے طریقے دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔